دا حضرت ناصر الدین سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ او دا ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دا بو علی سینا دا یو زمانہ کی ترشیوی دی. یو زل ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ مجلس کے دا اسم ذات فوائد بیانول دا اللہ اللہ ذکر برکات ذکر کول بو علی سینا ناس تو پو مجلس کے چونکہ دایو سائنسدان پو سنے جب باندے بہو آئیو ندج دا اسم ذات اغا فضائل و برکات ووری دل ندعوے آیا دی یو لفظ کے دور کمال شتے یعنی پدی یو لفظ اللہ کے دور کمال لے یعنی دعوت را تعجب اور یو اعتراض شکل جوڑ کلو نہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ و تپرمائی پاس خارا او اے خر نہ دچ دا خر لفظ اور دا سے لو یا مجمع کے چماتے خر ہوئے نہ ددا مخ رنگ دا سے بدل شو د او شرمی دا ملامت شو نہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ و تفرمائی وہ حکیم سے بولے تو دورا خراب شوے پدے یو لپس کے دورا اثر چستا مخ رنگ و سروم زیاد شو بدل شو وہ حضرت تا ما تخر ہوئے کنا وی دے دورا خلق پو مخیر زملا متکلم نہ حضرت و تو فرمائل چھ دے خر لپس کے دومر اثر شتے چستا دے مخ رنگ بدل کلو نو اللہ کے اثر بنی چستا نورانیت و روحانیت با بدلی ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ وزل خانقاہ کے ناس تو سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ بادشاہ وقت تے دا جمع مبارک راز دا دے خانقاہ ترا دن نشو خادم راغے وی حضرت بادشاہ راغے حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ سرخ کا تکڑو او سر اونچا تم نکڑو چے بادشاہ راغے یا بادشاہ لاڑو چے راغے کلا محمود غزنوی راغے کی ناس زان سرے تخپا راوڑی وا مال و دولت راوڑو آغا زائے کی پلنگر کے خانقاہ کے سڑا روٹائے پر اتوا حضرت شاہ سے رحمت اللہ علیہ آغا سڑا روٹائے را واغستا او محمود غزنوی رحمت اللہ علیہ لے ورکڑا وی دا اخرا آغا چے خلی تکڑا خلوکی جولا مگلا مگلا دیر واخی پی واغس حضرت و تا فرمائی اولی دا تیری گی نا وی نا نتیری گی کلا کرا سا وی سسل دا سڑن وڑای نتیری گی دغشان ستا دا تخپہ بزمان نتیری گی زکا دازن قبلو ما چکل محمود غزنوی رحمت اللہ علیہ واپس زی نبیا و سر ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ روان شو ت دروازے پورے و سر لاڑ داد ملما حق تچ ملما رسخاتے چ و سر یو سو قدم واخلے نہ خدمتگار و چ تپوس اکڑو چ حضرت دا بادشاہ وقت راغے تخپی اگ دی کڑے وی خپی دی را جمم نکڑے سر دی خکا تا کڑو سر دی پورتم نکڑو او چکل واپس زین تاو سر دور قدمون واغستل نی حضرت و تو فرمائل
چکل دے راغے اغا وقت دد پزڑکے دا بادشاہیو نشا تو بادشاہیو نشا یو اوچو پروتو اس چکل رسختے دو دد پزڑکے دا اولیاؤ محبت پیدا شو. محمود غزنوی رحمت اللہ علیہ دا وفات نہ بادشاہ خوب کیوں لی دو خوب کی گوری چی دے پا جنت کے رے او اللہ تعالیٰ والا ڈیر خستہ مقام ورکڑے رے تپوستے نہ کئی چی تو کو دنیا کے بادشاہ وے او آخرت کیوں اللہ تعالیٰ تاثر دمر احسانات کڑی دی دیو تا فرمائی یو زلز ابو الحسن خرکانی رحمت اللہ علیہ خانقات تلوما چراتلم دا آغا خانقہ کے جارو والے کے دا صفائی کے دا خاری دوڑ یلوتی وی آغا زا کے ما قدمون پا مزم مزا واغستل چی دا دا اللہ اللہ والو دخپو خوری ری چی دا پا ما پریوزی وہ چکل اللہ تا زما پیشو شوا اللہ تعالیٰ تا دغ عمل زما محبوب شو او مالا اللہ تعالیٰ دا بخن اعلانو کرو.